ستا اٹھ کے کوئی نہیں خوش ہوندا تے بڑے ستے جگا کے ویکھیا کتے جیانی وفادار کوئی تے ٹکر سکا بھی پا کے ویکھے آئے تے در مالک دا ہرگز نہیں چھڑدا او بڑی بار ترا کے ویکھیا او توتا جدوں وی چھڈیے اڈ جاندا تے کئیاں چوریاں پا کے ویکھیا تے بنا مطلبوں کوئی نہیں یار بندا تے بڑے یار بنا کے ویکھیا نہیں بات آئی اللہ ورگی تے بڑیاں بینا وجا کے ویکھیا تے مسجد آکھدے نے کر رب دائے او بڑی بار میں جا کے ویکھیا تے مینوں کسے نہیں آکھے آیا بہ جا تے بڑے متھے کسا کے ویکھے آئے تے کر رب دا مومنا دا قلب ہوندا او جنے جنے بھی جا کے ویکھیا اوے اوڑک چھڈنا جان قصور مندا تے بڑی عمر ہٹا کے ویکھے آئے تے ویکھاں کل کی سی تے اج کیے تے اس گل نو کر تے سودے رسن والے جتھے تل دے نے ایک کھڈا پہنیاں اس دکان اندر جتھے شاہ وجود دا تخت کردا تے الو بولنے اس مکان اندر ہویا نا اکڑا کرے قصور مندا ہو تے صدا رہنا نہیں ہے
جہان اندر ایویں آکڑا کرے قصور مندہ تے سزا